مجلس او خط بھایا تے پڑھ کر آپ سنایا جس وقت یوسف علیہ السلام پہلے مار دے سن اور اس کو بعد مارنے تو بعد اگے ایک جنگل دے بھاری جنگل دے وچ لے گئے جس دے وچ او کھوہ سی اوتھے جس وقت ماریا اندر کھانا کتیا اگے وگایا شربت ڈولیا تو اوتھے پھر یوسف علیہ السلام نے کھوہ دے وچ وگا کے واپس گھر نو آئے نو کرتا جڑا لیا کے لہو دا بھریا اپنے باپ نو دتا اور کچھ دنوں بعد اوتھے پھر پتہ لین گئے یہودا چوری چوری روٹی لے کے جانا سی اپنے بھائی اپنے بھائیوں تو چوری کے انہوں پتہ نہ لگ جائے ایک دن واپس آدھے آن پہ تے یہودے نہ دن تو کتنے گیا سی تے اس دا کی حال ہے کہ مرت نہیں گیا اور یہودا دا نہیں یار اوتھے میں تے اج پتہ ہی نہیں لگا خبریں کوئی لے گیا اور اس دی گل دے باوجود وہ واپس جاندے اور کھوہ دے اوتے اس کھوہ دے اوتے کاروان یعنی کہ سوداگر جڑا بیٹھا ڈیرا لا کے انہاں وچوں یوسف علیہ السلام رن کڈیا اور کڈیا تے پھر او سارے بھائی جتنے آندے وہ یوسف علیہ السلام رن دیکھ کے تے اس دے اوتے ضابطہ سوداگر دے اوتے پاندے کہ اے بردا اے نس جاندا اے اصل ساڈا بردا تو کتے اے وچوں کڈ لیا اسی آپ رکھے اسی اس وقت سارے بھائی وہ بے نامہ یعنی کہ وہ خط جڑا لکھ کے دین انہوں نے ایک مل دین اس سوداگر نے یوسف علیہ السلام کے ہاتھ بیچ دین جس وقت بیچ دین اس سوداگر نے آخیا کہ میں نے ایک سند لکھ دو وہ سند لکھ دیتی تو وہ یوسف علیہ السلام نے جس وقت وہ سند لکھی تو وہ سوداگر دے کول کی اور یوسف علیہ السلام نے وہ سند جڑی سوداگر دے کول لے لی وہ سند اس وقت مصر دے وچ جس وقت بادشاہ بنے اور بھائیوں نے بلایا اور اس پیمانے دی آواز دے وچ وہ ہے یہ گل بے نامہ جس وقت وہ بناوانا دن اے پڑھو کہ اے ٹھیک ہے اس وقت بھائی دن جی اے ٹھیک ہے عبد الستار فرمانے اے سنو حقیقت بے نامہ اے یوسف جدوں یہ لکھایا مجلس اندر او خط بھائیاں یہ پڑھ کر آپ سنایا جو اسی فلانے یوسف برداوا یہ دتا لگتائی ظاہر ہوئے نام تنا دے یہ جدا جدا سب جائی جس وقت وہ کاغذ سے وہ بے نامہ لکھ کے دیتا ہے کہ اے بردا اساں تیرے ہاتھ تے فرقت کیتا اور اس سوداگر نے وقو وقت سارے دے تے دستخط کروائے پھر اس ویلے بولیا یوسف اور خفگی سکھلا تم کھائی کیوں کریو بگیاڑا کھادا یا یوسف اسی دا بھائی یعنی جو کر یوسف سونا یا گرداں دے آتی آیا بے نام تسا مالک پاسوں یا کسی لکھایا یوسف نو بدیاڑا کھاتا گرا دیا زبانی اے بردا گھر کے ویچن والی ظاہر اسان دے نشانی اور درد فراق عذاب
جدائیاں تیج نے یعقوب لنگھائیاں غم دی حالت اندر اس نو تیجا تکلیف آئیاں اج عدالت اے پوری واسی حق انصاف تمامی او قتل کرائے جاسم شامی دے وچ درمار گرامی وہ اتنی بات سنا کر یوسف طبیعت ہویا دل وچ آیا جوش زیادہ تے تختوں اٹھی کھلایا حکم سنایا سے ویلے وہ جلد سے آپ بلاؤ پیش عدالت اے سب شامی وہ جلدی خطرات کراؤ یہ سن کر عرض کیتا سب بھائیاں گئی سوچ ظلم منا پائی وہی نتیجہ مڈیا ساڈے حق عدالت ہوئی اور جویں اساں تھی اس دن گزری ویلا راتی نہ آوے اور کچھ افسوس نہیں جگ سانو قتل کرایا جاوے بار بار ہنجوم روان آکھنی گیا سارے عمل جناندا دنیا برخرداری نالوں دینا برخرداری نالوں بہتر قتل تناندا تجنے ساتھی آدم ہویا وجہ کر مایا رے جوان اس وچ جبری ظلم نہ ہو سی کہ اپنا بدی اللہ اٹھ سپاہیاں پیش عدالت بدے ہاتھی وہ گئے بندی وان تمامی راوی ذکر سنا دے سامعین گرامی تھوڑی فرمائش کے مطابق قصہ یوسف زلیخا والیوم نمبر 10 RQ کیسٹ سینٹر گلہ منڈی باولدین کی طرف سے پیش کیا جا رہا ہے باآواز علی احمد صابری قصہ یوسف زلیخا والیوم نمبر 10 آپس اندر خوب عدالت ہوئی ہے افسوس اصلیت جبری یہ فرق نہ کیتا کوئی لے کر جدوں سپاہی حاضر
کھلوائے مرنے پر صاحب زادے یا دل تھی دی ہوئے تے سنا حقیقت جس ویلے اور غریبی عدالت ہوئی ملیا حکم سپاہیاں تائی قتل کرو سب تائی اور قتل تیاری ہویا جس ویلے تے سبنا ماریاں ڈائی اور یوسف بال زبانوں اور رن آئی یا یوسف وقت آسان کہ ہرگز ہاتھ نہ آسی حسرت غم افسوس تو ساڈا یہ اوپر دل دے جاسی جس وقت یوسف علیہ السلام وراں او پیمانہ بلایا اس تو بعد او بے نامہ یعنی کہ وہ رکا جس دے اتنے انہوں نے دستخط بھائیوں دے ہوئے ہیں سارے بھائیوں دے انہوں بھائیوں کو پڑھایا تو اس وقت یوسف علیہ السلام ری غصے دے وچ آ کے بول دیں پھر تسی کس طرح دیو کہ یوسف نو بگیاڑاں کھاتا ہے اس غصے دے وچ آ کے یوسف علیہ السلام وراں عدالت دے وچ بھری محفل دے وچ یہ آکھیا کہ انہاں کنیانیاں سارے قتل کیتا جاوے کہ انہاں اپنے بھائی دے نال دھوکا کیتا ہے اور یعقوب پیغمبر نو اتنا ترسایا ہے انہوں نے تکلیف پہنچائی ہے انہوں نے دکھ دیتا ہے تو اس وقت تمام بھائی جڑے وہ آدھے کہ بے شک سن اس گل دے نال قتل کرایا جاوے کہ جڑی ساڈے اگے آئی ہے اس گل نے اس جیوے دے نالوں اسی بہتر ہے کہ مر جائیے تو اس وقت یوسف علیہ السلام اور ویکھتے ہیں اپنے بھائیوں دے ولوں پہ تمام بھائی روندے آنسو بگاندے اور یہ آخدے کہ ایسی برخرداری دے نالوں سن بہتر ہے کہ تسی قتل ہی کر دیو کہ اے ساتھوں دکھ جریا نہیں جاندہ اور تمام بھائی جس وقت یوسف علیہ السلام اور بردن سپاہیاں حکم دیتا ہے کہ اے تمام جڑے ہیں کنانی انہوں قتل کیتا جائے فٹافٹ سپاہی جڑے وہ تلواراں لے کے پیش ہوئے اور یوسف علیہ السلام اور دے سامنے یوسف علیہ السلام اور دے بھائیوں دے ہاتھ بدے اور جس وقت ہاتھ بدے نا تو تمام بھائی ڈھائی مار کے روندے انہاں ڈھائی دے وچ اے آوازیں کہ اے یوسف اج کدی جے تو کول ہوندا تے اسی تیرے کو معافی منگتے اور اے اپنا گناہ معاف کر لیندے تو اس وقت یہ فرماندے یا یوسف یا وقت اسانو یا ہرگز ہاتھی نہ آسی حسرت غم افسوس تو ساڈا یا اوپر دل دے جاسی اور رو آخر جے اج آندا یوسف سونا بھائی اج اس تھی بخشا کر مر دے تقصیر خطائی اے یوسف جے زندہ تی بخشش پاواں
اس گناہوں باج خدا کی یا کس نو یاد سناواں اس وقت تمام بھائی ایک دوجے مل کے روندے نے تے فرماندے کہ اج یوسف ہوندا تے او دے کوئی ایسی بھولی ایک واری معاف فرماندے دنیا تو رخصت ہوندے تے ادھر یوسف علیہ السلام ہوری ویکھدے ادھر بھائی روندے تے یوسف علیہ السلام ہوری اپنے برقے دے وچ زارو قطار روندے تے فرماندے اور رو برقے اندر یوسف اور کسے نہ پوچھانا نہ بھائی جدوں سپاہیاں تیگاں پھڑیاں تے اتنی یاد سنائی ایشا دلوں بجانوں راضی قطعی علی قبول افسانہ آخر سخن مراد اساڈی تے کرا سوال تسانو جس دم قتل اسی سب حسان ایسر یاد گرانی اے خون یلودا جمع ساڈے یہ گھر کے جمایا یا تمامی خدمت وچ یعقوب نبی دی یا سب اسباب یاد پوچھانا اے پیارا ساتھیا کرے اڈکا یدو مقبول ربانا دم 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 درد ہمیشہ اس زخماس وچ سینے لگیا ایک یوسف دے پاروں تے گانے نبی نے اج اولاد پیاری وسدی پیسی اجل پیالا ہو گیا اکیلا اجرے اندر 12 پتر والا بنیامین پیارا باقی یا کہیں ادی اندر رہ جاسی مولا جانے اس دے سر پر کیوں کر وے اللہ آسی یا شاید کیا کچھ رات خون آلود پوشا کھایا سنی اس دیا کو نشانی آل یا ساڈا اس پر اس جد کوئی بانجے یا سنا سی نہیں امید جو پھر حیاتی تو گھڑیاں تک پاسی نادل نہیں ساڈے بڑی جلی واسی یک ماری بے
شک ہو گئے یعقوب نبی دی ساڈے نال تیاری تے تردو آئی ماریا یوسف اور سن گیا بات نہیں ماری اللہ جانے جو کر اس دن یا گزری درد کہانی چھم چھم ہنجوں دردوں برسن تے شبنم جنے گلابوں اور دونوں طرف درد عذابوں تیروں نہیں پایا آج حسابوں جس وقت ہاتھ بن کے یوسف علیہ السلام را حکم دیتا کہ انہاں تمام کنانیاں تسی قتل کر دیو تو اس وقت وہ آہوزاری کر دینا اے شاہ سن قتل کرن تو پہلے ساڈی ایک عرض سن لو یوسف علیہ السلام نے فرماندے نے سناؤ انہوں نے عرض کی کہ یا حضرت ساڈے اے جڑے خون آلودہ لہو نال بھرے کرتے یعنی کہ یہ جتنے جامے ہیں کپڑے ساڈے یہ ساڈے والد صاحب کو پہنچا دیا ہے کہ امید نہیں کہ وہ یہ کپڑے دیکھ کے 2 گھڑیاں کہ 2 سکنٹ وہ جی سکن گے یہ مہربانی کرو کہ یہ روندے ہیں آہوزاری دے نال اور یوسف علیہ السلام ہو رہی ادھر برکے چ روندے وہ ادھر رل کے روندے تو اس وقت عبد الستار اس طرح لکھ دیں چھم چھم ہنجوں دردوں برسن اور شبنم جنے گلابوں دونوں طرفاں اور درد عذاب من باج حساب ایسا وقت ہوا غم دردوں ذکر نہ کیتا جاندا جنہیں روایت نکرا کھاروں تے خبر حسین سنا آگر رومن سائد زادے تے کوئی نہ ازل سنا رے ہاتھ سپاہیاں دے تلواری تے ہاتھ صاحب فرماوے اور جلدی نال خدا وند عالمین رحمت والے سائیں اوئی شتابی خدمت اندر بھیج یوسف تائی او بس کر یوسف نہ کر گرمی یہ بہت لت ہوئی دیو زیارت بنا تاری دیر نہ کرے ہن کوئی اور کرو پیار گراوا کرنے یا بلتا جلدی اتارو تائب ہویا نو گل ملیو یا دھاشت نال نہ مارو حضرت روایت کی اور
نکرا یاد لیا مائیاں نو جس ویلے یوسف قتل دا حکم سنایا اے مرن کنوں افسوس زیادہ قدم جاؤ نانو وہی نامول نصیب زیارت یعقوب سانو کیوں جو صحبت نبی رسول تے ملتی فضل الہ نال یقین زیارت نبیاں یا کر دی پاک گناہ اور یاد یوسف دی کرنا بھایا اتنی نرمی پائی رومن یوسف یوسف کر گئے بولن بھائی بھائی جس ویلے بٹھا یوسف یاد اتنا درد یوسف نو آیا تے ذکر نہ کیتا جاندا اے دتا حکم سپاہیاں تائی و چھوڑا جلدی نانو اس پیغمبر رب دے ڈاڈا بڈڑا باپ خاص ابھی برا بنا پنا خدا دی ساڈے ہاتھوں ہو گیا نہیں المانا اس وقت یوسف علیہ السلام اور سپاہیاں نے حکم دے کہ انہاں دے جلدی جلدی ہاتھ کھول دیو کہ انہاں دا بڑھڑا باپ ساڈی طرفوں عاجز نہ ہوئے اور اسی انہاں دے تے دین فرمانے رب دی طرفوں ہاں چھوڑ دیتے جس وقت سپاہیاں اور سب یوسف دے بھائی اور زیادہ رونا یوسف کے دردم یاد نہ کوئی عرض کی تانو اس وقت گراوانا یا سرتا گرامی ایسا تو اتنا رونے وداس بیان تمامی یوسف آکھیا اتنا رومنی آیا تو سانو آکھن لگے باپ تے یوسف آیا دیا سانو یا یوسف آکھیا میں بھی کارن پیارے کتنے
باپ پیارا تیرا رو پوچھنے سارے جس وقت یوسف علیہ السلام نے آخیا کہ انہوں چھوڑ دو، انہوں دا بڑھا باپ ہے، تے سپاہیاں نے سارے برا یوسف علیہ السلام نے چھوڑ دیتے، تے اس وقت یوسف علیہ السلام اور ظاہر و قطار رونے، جس وقت روندے نے سارے بھائی رل کے فرماندے یا حضرت تسی کیوں روندے ہو؟ تو اس وقت یوسف علیہ السلام وری آنسو بھری آواز دردناک آواز دے نال فرمایا تسی پہلے دسو کہ تسی کیوں روندے سو؟ اس وقت بھائیاں نے جواب دیتا کہ ساڈا وہ وقت آ گیا سی کہ اسی اپنے بھائی یوسف علیہ السلام اور یعقوب پیغمبر نو یاد کر کے اس ایک گل مد نظر رکھتے ہیں اسی روندے سے۔ تو یوسف علیہ السلام وری یہ فرماندے کہ میں بھی اپنے بھائیوں اور اپنے باپ بڈھے